ہر چیز شاہ جود و سخا بانٹ رہا ہے. سمجھ رہے؟ ہر چیز. بہت بڑے شاعر جناب عقیل محسن صاحب تشریف فرما نے. میں شعر انہوں دی نظر کر رہے ہیں. اپنے سردار مخدوم سید زرغام عباس شاہ صاحب دے حکم دی تعمیل اودے بچیاں نو سلام کرن واسطے حاضر ہیں. مالک تو انہوں خوش رکھے ہوں. تشریف رکھو، تشریف رکھو. ہر چیز شاہ جود و سخا بانٹ رہا ہے. وجاہت گیلانی صاحب. ہر چیز شاہ جود و سخا بانٹ رہا ہے. پھر سننا خمینی صاحب، پھر سننا. ہر چیز شاہ جود و سخا بانٹ رہا ہے. بابا جی میرا بادشاہ تو چوکھا رولا پانا میری ربائی کھا گئے ہیں. او خیر کو نہیں ڈر میرے لوے. ہر چیز شاہ جود و سخا بانٹ رہا ہے. جاگنا. ہر چیز شاہ جود و سخا بانٹ رہا ہے. جس کی ہے جو بھی غذا بانٹ رہا ہے. اس ڈھنگ سے دیتا ہے علی رزق جہاں کو. ہر شخص یہ کہتا ہے خدا بانٹ رہا ہے. ہر بندہ بولے حیدری. لوگ آتے نے شیعہ صحابہ نو نہیں مندے. جی ضرور، جی ضرور. میں ایک اور ربائی پڑھ لوں. مالک جنت دے حسن حسین دوویں. شاہ جی نوید شاہ جی. مالک جنت دے حسن حسین دوویں سار غیراں دے در کیوں جھکائی جانا ہے. مالک جنت دے حسن حسین دوویں چادرے والے اب کدی ہوں بہ جائیں یا نا. اے تین پتہ لگے جن ذاکر بلا میں مون تین پتہ لگے درگام بادشاہ تے ایک ستون دا نام ہے نا. ہاں ذاکری دے ستون دا نام ہے سید درگام عباس. اسی پرسوں دے آئے ہیں مولا دی قسم. ہے ہی گل ہی سچی ہے. او مینو امام حسین دی قسم ہے نہ انج کوئی ٹکر دیندا ہے. میں انج گیا تے سائیاں بالٹیاں چ دال پائی ہے. لنگر گنو. میں کہ اسی انج دا لنگر نہیں گندے. امام حسین دے منتا داراں سونا لنگر کھانے ہے تے ٹھیک ہے نہیں تے نہ سی. مالک جنت دے حسن حسین دوویں سار غیراں دے در کیوں جھکائی جانے ہیں. او جڑے آپ محتاج نے جنتاں دے تو انہاں نو گل نال لائی جانے. 5-12 دا اڈا کراس کر کے 11 گنا تو ایویں لوائی جانا ہے. انے واہ ڈرائیورا دین دے آ گڈی دوزخ روڈ بجائی جانا ہے. سنجیو بسم اللہ جی اے سید. مالک جنت دے حسن حسین دوویں لوگ ادن شیعہ صحابہ نو نہیں منتے سی تیرے مولویاں منی بیٹھے ہیں. ایک مولوی آ رہا آج کل مدنی چینل پہ. او دا نام ہے الیاس قادری. الیاس قادری اتاریہ ساویاں پگاں والے. او دے کولوں بندے پوچھے جی اللہ تو علاوہ بھی کوئی مشکل کشا ہے. ہو سکے برداشت پیدا کرو مشکل کشا ہون بھی کھانا.
انہاں کہ دسو، انہاں کہ دوجے مشکل کشا دا نام ہے علی مرتضی۔ 2500 بندہ چپ ہو سکے، اگر وسوسے تو باہر چلے جاؤ، گل غلط ہوئے میرا قتل واجب ہے۔ 21 رمضان دی درمیانی رات 12:20 تے مجلس مذاکرہ کراچی تو دوجے مشکل کشا دا نام علی بادشاہ ہے۔ انہاں کہا اچھا جی پھر لکھنا کیویں چاہیے؟ مخدوم صاحب لکھنا کیویں چاہیے؟ اے جڑے اسی اج کاٹنا پا کے کھلوتے ہیں نا، اسی بھی دی جتی دا صدقے ہی ہیں۔ مینوں حسین بادشاہ دی قسمیں انگلی نال لا کے پیر درگاہ عباس میرے جے 50 ذاکر بنائے نے۔ اے ذرا پال ویکھ مہربانی کریا جے۔ تو میرے کو تو بقایا شکایت لینا۔ ہاں جی توجہ ہے۔ انہاں کیا لکھنا کیویں چاہیے؟ پچھلیاں معافیاں منگیاں سرکار تو آ کے راتی معاف کر دے پتراں دا صدقہ نہیں حاضر ہو سکیا۔ چلو ہن آیا امیر دا نام کیویں لکھنا چاہیے؟ سرکار نے لکھیا فرمایا، علامہ صاحب نے فرمایا لکھنا چاہیے یا امیر المومنین یا علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام۔ انہاں کہتے جی رضی اللہ علی گل کدے گئی؟ انہاں کہ توں گل سیداں دی پوچھنا پیا کمیاں دی پوچھنا پیا۔ اے میرے سامنے کتاب ہے، پیر صاحب فرما رہے ہیں کراچی والے، آدھے نے میرے سامنے کتاب ہے جلال الدین سیوطی دی، او دے تے لکھے ہے جب مشکل پڑے تو پڑھو ناد علی کو۔ اے دیاں گلاں چنگیاں لگیاں تے کیتیاں نے، پیر صاحب نے کیتا ہے نا، گلاں چنگیاں لگیاں تے کیتیاں نے۔ تے اے طاہر القادری صاحب ایتھوں تواڈے جنگ دے نے، انہوں نے سوال ہوئے جی نکاح کیسے ہونا چاہیے؟ توجہ ہے، نکاح کیسے ہونا چاہیے؟ 1 منٹ علامہ فرمایا جیسے ابو طالب نے خدیجہ اور محمد کا پڑھا تھا ایسے ہونا چاہیے۔ مقرر نہیں ہوندا جی۔ بسم اللہ جی، بسم اللہ، تہاڈی دعاواں۔ اجازت بادشاہ۔ اچھا جی وہ ایک نعرہ لو آپ آئی میں تیرے نالوں سوڑا ہاں۔ اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات رب العالمین صلاۃ و سلام علی سید الانبیاء والمرسلین جیندے بارے سوچنا چاہیدا نہیں۔ ممبر جگر تے لگتا ہے پیا۔
پیر تواڈے تو پوچھ کے داد دیندا جی جیو جی جیو جیو اے مسجد نبی دے وچ اے تھوڑی جی گل سن لینا مسجد نبی دے وچ فجر ویلے نمازیاں دی تعداد گھٹ ہو گئی ذاکر امام حسین بناندا ہے متے کوئی آکھے میں پیر درگاہ واسطے جلسے گیا میں داد نہیں دتی رکنے والے نو صحیح گل میں ککراں نہیں کدی سلام کیتے سلام صرف سیدہ نو ہاں نہیں میں کرون لوایا ایتھے نمازیاں دی تعداد گھٹ ہو گئی کائنات دے بادشاہ فرمایا اے محلے والے نماز کیوں نہیں پڑھن آندے ایک بندہ اٹھ کے آتا مولا نماز کی پڑھنی یہودی کتا رکھے ہے ایڈا بڑا ایڈا دا منہ ہے وہ لڑدا ہے تے گھر چھڈ آندا ہے اوئے ہوئے گھر بھی چھڈ ہاں مولا فرمایا اچھا ہن میں گل کرنی ہے ذرا توجہ فرمانا کائنات دے بادشاہ فرمایا کتھے بڑھڑا سلیمان مولا حاضر بسم اللہ مولا حاضر کائنات دے بادشاہ فرمایا اوے کتا ہے ہاتھ بن کے آدھا پاکستان دنیا پوری دے نکیاں وڈیاں نکیاں کتیاں سارے نو جاننے تے کتا ہے ایک گل ضرور ہے میں تے کمبر لنگنے سانو کچھ نہیں آتا میں تے کمبر لنگنے سانو آؤ چلیے یہودی ال شاہ جی آ گئے یہودی دے بوئے تھے اور کمبر دستک دیتی یہودی باہر آ اللہ دی کلی رحمت چوڑ کے ملن آ گئی آ یہودی باہر آئے پیراں تے ڈگ گئے چومے اس پیراں نو کتاب دا نام ہے کوکب دری فضائل باب علی دے وچ ملا صالحہ لکھدا پیا توجہ ہے پیر چومے آدھے مولا حکم کرو میں چل کے آواں آج تے سنگت سمیت ہی آ گئے ہو کائنات دے بادشاہ فرمایا میں سنے تیرے گھر کتا ہے نبی دی کنڈ لو انج کر کے ویکھیا تے آؤ مولا میں بھی ایک رکھے ہے تو نہ سمجھے تیری مرضی دی گل ہے نا تساں بڑے رکھے نے میں بھی ایک رکھے ہے لیا کتا باہر وہ کتے نو پٹے چوں نپ کے لئی ہوندا ہے تے کائنات دے شہنشاہ دا ایک بڑھڑا جہا صحابی ہے ایتھوں بول کے آدا پتر جی نہیں ہن اینوں اے نہ آکھی چھڈ دے مولا فرمایا کیوں مولا کتے بندے سنجانے نے اس بندے سنجان لے نے اچھا اور کیوں لڑنا ہے بھائی میرے نہ سنگتیاں کتے اپنی زبان چ کوئی گل کیتی کائنات دا شہنشاہ زیر لب مسکرایا تے سلیمان آدھا پتر جی نہیں مینوں بھی لگ گیا پتہ جو کچھ ساکھے پر انہاں مسیتی وچ جا کے مون مکر جانا ہے تے مہربانی کر دے جو سکنا ہے ایتھے فیصلہ کر کھاں اینوں دے زبان اے دے کولوں پوچھیے اے کردے کی نے اے لڑدا کیوں ہے مل کے بولو حیدری اے کردے کی نے اے لڑدا کیوں ہے جدو زبان مل گئی اشارہ کیتا بول بھائی کیوں لڑنا ہے کتا دے جیندے بارے سوچنا چاہیدا نہیں تے اے اندے بارے سوچ دے گلا کر کے حیدر او صفدر دا وال مسجد تائیں پہنچ دے کتا دے حیران ہمیں ہوئے نہ کوڑیا تو او کر آپ انصاف رسول اللہ اے جرم دے بے غیرت کیوں نجف دے شانو بھونک دے نجف دے شانو بھونک دے لیا بھی چھڑ اس نو اینو چھڑ دے
چھڑ دے سنوں وہ اتنے بندے کھلوتے آن کدے گئے نے سلیمان آدھا وہ نویں رشتے داروں لین بنا کے کھلوتے نے نبی فرمایا اور آؤ اور آؤ تسی میاں اور اتنے آؤ لیا کے تن کھڑو گئے سرکار فرمایا کتا کی پیاد ہے وہ چھڈو مولا کی پیاد ہے بادشاہ فرمایا بولو نا کتا کی پیاد ہے ہو سکے یہی تہاڈی سیداں دی گل کھا گئی ہے کتیاں دی من لیندی ہو ساڈی بندیاں دی کیوں نہ مندے پھر اتو نہیں تکیا تکی خان اتو نہیں ویکھیا تے کتے لے ویکھیا تے نو بڑے ڈرائے نہیں کتا دے میرے سامنے میرے خوف کولوں اے سر چاون میرے پیو لگ دے میں تو بچ کے نال خرید دے آج گھر جاون میرے پیو لگ دے کتا دے ہو نہیں سنگتا کسے صورت وچ تے میں دعوے نال اے آکھدا ہاں میرے جیوندیاں حسن دے بابے دا گلا کر جاون میرے پیو اتنے ہی جاوے بابا جی بادشاہ خریدی ہے یا غریبائی نہ میں سنتے ہوں کوئی سدا شماری نہیں تو پڑھن دے میں تو چلا دے ان کچھ بھی نہیں سنائیے قصیدہ سینے اتے لکھیا میرے مولا دا نام ہوئے جند سینے خیر کوئی بات سنائیے قصیدہ سینے اتے لکھیا میرے مولا دا نا ہوئے جند سینے اتے لکھیا میرے مولا دا نا ہوئے جند سینے اتے لکھیا میرے مولا دا نا ہوئے میرے مولا دا نا ہوئے جند سینے مولا دانا جن دالی امام ہاتھ کھڑا کر کے حاضری اتے لکھیا میرے مولا دانا ہوئے بھائی تیری جی اے مانگنے سے پہلے دیتا ہے زہرا کا لال میں جگر سٹیج سے رکھ دیتا ہے شاری پیدن قصیدہ نیمہ پڑھی میں کہ تیریاں دعاواں ہوئیاں تے اتنے ہی جا ساندے کیوں سینے اتے لکھیا میرے مولا دا نام ہوئے جند سینے اتے لکھیا میرے مولا دا نام ہوئے جند سینے اتے لکھیا کیوں نہ اوندا جنت وچ اعلی مکان ہوئے
ना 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 सीने उते लिखिया मेरे मौला दा, बोलो मेरे मौला दा। ए मैनू मेरे पीर नालैन अब्बास हुक्म किया कि ए कसीदे पढ़ने नहीं, तकीब बास का भी हुक्म है कसीदा भी पढ़ना है। सीने उते लिखिया मेरे मौला दा ना होवे मस्जिद नबी पुत्रां दा सदका शेर सुनना। ए पिछे जेड़े जाकर बैठे हो मैं तुहाडा भी जोड़े बरदार हां, कोई मुकाबला नहीं, मैं तुहाडा नौकर हां। शेर सुनना जरा। मस्जिद नबी रसूल अल्लाह दा जानू उत्ते शहजादा अमन तशरीफ फरमा। मैं सदके जावां शहजादा अमन, इंज नहीं झड़ियां ला देवां मैं इत्थे। हाँ शहजादा अमन बिस्मिल्लाह करा, ये मेरे बादशाह दे हथों आ रहा है, लंगर बेबहा है। शहजादा अमन तशरीफ फरमा। ज़हरा दा चन अबरे करम शहनशाह मुल्के ज़मन हुसैन दा इमाम हसन तशरीफ फरमा। शाह जी एक साइल आया ते आ क्या दे ए मौला ये बच्चा कौन है, यानी ओदे ज़हन विच अबतर वाली गल आई, अबतर वाली ये बच्चा कौन। उन्हें आख्या जिसका नाम हसन है। जे कोई और बंदा भी अपने पुत्र का नाम हसन रख लवे ते तुसी इन्ने प्यार करसो। सुनना शेर हुसैन दे नाते, सुनना शेर इन्ने प्यार करसो कायनात दा सैनसा। इन्हें मुखातब हो क्या दया तेन दसा हसन बनन जरूरी है। हाँ जी फरमाओ। कायनात दा सैनसा अपने फरजंद नूं हाँ ना ला के आदा है असहाबा दी महफिल विचों खुद मुंह चुम चुम के बचड़े दा साइल नू रसूला दा बेटा हसन होंदा बिस्मिल्लाह करो जियो। तां बेटा हसन होंदा है जे ज़हरा जई बरोज़े महशर बरोज़ मैं इत्थे रख के पढ़ना जी, इत्थे रख के को पढ़े सवेरे शक्कर करसा जी। बरोज़े महशर जिधर भी देखो अली अली का ही शोर होगा, तबर्राबाजी की गूंज होगी वहां मलंगों का जोर होगा। जिसे सबसे पहले जहन्नुम में धकेला जाएगा, यकीन मोमिन को वो बंदा फिदक की मलका का चोर होगा। मैं बिस्मिल्लाह करूं। आजादार जन्नत सादात जन्नत मेरे पास विकड़ा शेर पढ़ा जरूर। सादात जन्नत आजादार जन्नत जाकरीन उलमा शाह जी बाहर रह गए, बत्ती सुरख बढ़ गई ते बुआ बंद हो गया ते ए हालत हो गई। इन्होंने दो एडवांटेज ने ना मखदूम साहब नूं, ए सैयद भी फिर जाकर भी। जिथे जाकर डकीना है तो शहीदा पहलो जाना ना पहलो टुर जाना। और मैनू इमाम हुसैन की कसम है साड़ी ये बगैर तक नहीं पाउंदी किसी बंदे गल भी देन मेरे पासे रहे। बरोज़े महशर सारे आजादार जन्नत सादात जन्नत बारी साड़ी जाकरां दी लियाकत मैं समंदों आना सारे बत्ती बढ़ गई। हाँ भाई ए हालत हो गई।
हौली जे उत्तों आवाज डर गए ओ मैं आख्या हुण ते दूजी बारी मरने वाले होए हैं बुआ खोलो की करते पे हो सारे सैयद भी टुर गए ने सन छुड़ाना ही किसी नहीं है साढ़े नाल अगे गुस्से रहंदे ने पता नहीं किराए की किसी इत्थे दरखास्त दे छड़ीए यकदम आवाज डरो नहीं आओ सबल तीर दा निशान ए आओ बल गया जे आओ उधर उथे जाओ उथे नबी पाक दा दफ्तर है उथों अपने अपने चेक लवो पेंशन दे इसे रस्ते जन्नत जाओ दरवाजा खुल जासी बैल देना अगो आसी या अली मदद अगे जाना ते सज्जे पासे अल अब्बास बैंक है उथों कैश लेना ते चले जाना सारे लाकर चेक लैसन मेरे पासे वेखना हुसैन दे नां ते सारे लाकर चेक लैसन सारे लाकर तू जी में सारे लाकर चेक लैसन मेरी बारी आई रुकन वाले तू की लेना है मैं चेक नहीं लेना मेरा बादशाह तू की मंगदा है मैं हाथ बन के आखसा मैं प्रचार कीता मंगदा बीबी दी वकालत दा थल्ले मेरा महल होवे उत्ते अलमा दी छां होवे मैं बिस्मिल्लाह कर नाम पढ़ाओ मेरा पढ़ा दो अगला सीधा दस आखिए मंग क्या मंगना है मैं हाथ बन के आखसा एक कलियां आखा या सारे नाल आखा तुहाडी दुआवां मैं प्रचार कीता मेरा महल हो उत्ते अलमान दी छां होवे अगला सीधा दस पढ़ो एक और कसीदा पढ़िए तेरियां जोड़ियां जीवन पीर जरगाम अब्बास जिंदगी दराज होवे मालक बच्चों की जिंदगी दराज हो प्यू दा पता नहीं लगा प्यू दा पता नहीं लगा तेरी सा हैदर दिया मैं बिस्मिल्लाह कर प्यू दा पता नहीं लगा तेरी सा हैदर दिया अब खड़ा कर गया तेरी सा हैदर दिया प्यू दा पता नहीं लगा तेरी सा हैदर दिया चौकाए जमन दिया तेरी सा हैदर दिया मैं कसीदे दे शेर दी नसर नहीं करनी जोड़ा मेरे लवे नसर नहीं करनी
بادشاہ نو راضی کرنا ہے, بادشاہ دے پتراں نو راضی کرنا ہے. چشمے بد دور, انہاں دی زندگی دراز ہوے. اور میں شاہ بھی راضی ہو گئے نہیں مہدی شاہ بھی راضی ہو گئے. مطلب اج مورا لگ گئی. واہ واہ. میں انہاں ترواں شہزادیاں نو ویکھاں رج رج کے, کیونکہ میرے بادشاہ دے فرزند نے. شیر سناواں نا, میں نثر نہیں کرنی تے جڑا شیعہ تو بھی سیاح ہے وہ بھی انشاءاللہ پوری ہو جائے. پڑھیے شیر نویسا جی, عیسیٰ پڑھیے. او اپنے گھراں دے کولوں لنگ گئے بہادر, اپنے گھراں دے کولوں لنگ گئے بہادر, شان پوچھنے پوچھاندے جدوں آئے والا گھر, پوچھنے پوچھاندے جدوں آئے والا گھر, لالا کے جنگ جو کچھ تا حیا کر, لالا کے جنگ جو کچھ تا حیا کر, نہ تو پوچھدا ہے راہ تیری سادر دیا. پھر پڑھ جیو جیو بسم اللہ کرو. ہاں میں لکھوری. اپنے گھراں دے کولوں لنگ گئے بہادر, اپنے گھراں دے کولوں لنگ گئے بہادر, پوچھدے پوچھاندے جدوں آئے والا گھر, پوچھدے پوچھاندے جدوں آئے والا گھر, لالا کے جنگ جو کچھ تا حیا کر, لالا کے جنگ جو کچھ تا حیا کر, نہ تو پوچھدا ہے راہ تیری سردارا حیدری. علی شیعہ کوئی دکھا نہ سکتا, پیو کو آدھا ولی تکا, علی کا نعرہ پچا نہ سکتا, وہ کھڑا بھی سامنے والی رہتا, یا کھڑا کوئی ستا دیا, عجاب مولا کی نام نے جاتے ہی بھی منہ سے کھڑا کپا. گل لیاقت کرنی چاہیے. اے علی ستے پے نے, نبی ٹر گئے, نیاز مولا نیاز مولا, نبی ٹر گئے, علی ستے پے. اس بابے جا کے منڈیکے نو دسیا با اج ستیا میں ویکھ آیا. بابے جم ہو جان نا, انشاءاللہ جم نہ بابا ہو جائے. تے میں من جگڑ لگے ویکھے نا بابے نو جیلی پیر بن بن کے مخلوق بخاندی پئی ہے. پیراں نو آدھے نا ساڈی گوڈی ہاتھ لاؤ, توجہ ہے یعنی نبی ٹر گئے, ان آئے ایڈی سونی گل کرن لگا تسی سارے خوش ہو جاسو. او لیاقت او کاندھ ٹپی کی بندے, اس اندروں کنڈی کھولی, اس کنڈی کھولی, دروازہ کھل گیا, یہ اندر آ گئے. اس آخیا لے میں تلوار نو بلٹ مار لیا. تلوار آٹومیٹک بلٹ مار لیا تلوار نو. جگہ میرے پاسے ویکھنا, جگہ زبر جا میرے لے ویکھیا, جگہ وہ اگنا آیا, اس نے تلوار کی جگہ, اس کہ کوئی گل نہیں. میں نہیں ہوں سننا میں نہیں اس جگہ نہیں, اس کے باہر بڑی چور چور کرتا ہے, ہوں نہیں جگا. اس آخیا تھی 9 براؤ, تھی جگاؤ سی تو 2 نہیں. گل نہیں سمجھ آئی. وہ جڑے تو میں شاہ جی سنی نا, تے تیرے دادے منہ تو کپڑا لایا, تے اس تلوار جس بلٹ مارے آئی نا,
وہ تلوار تھلے سڑ چڑی. لاجپال فرمایا کی پہ کر دے ہو؟ مولا جا تک دم کرانا ہے بڑے شہری کدے گئے نے. نال نبی دے گیا کر کے دلیری، نال نبی دے گیا کر کے دلیری، سب دا شکاٹ اتو رات ہے نیری، سب دا شکاٹ اتو رات ہے نیری، حسن دے نانے کی دی منت بدھیری، حسن دے نانے کی دی منت بدھیری، گھڑا چو تک دائرہ تیری ایک شعر پڑھنے لگا ہے میں اور ذرا توجہ کرے. شعر سنا وا پڑھا شعر حوصلہ ہے. چبڑاں دے اکھے لگے ڈاچی تے چڑھ گئی، چبڑاں دے آنکھیں لگے ڈاچی تے چڑھ گئی، چبڑاں دے آنکھیں لگے ڈاچی تے چڑھ گئی، مومنا دی امی ویکھو حیدر تو سڑ گئی، مومنا دی امی ویکھو حیدر تو سڑ گئی، کتے بھی بھونک دے رہے تاں وی اگ بڑھ گئی، کتے بھی بھونک دے رہے تاں وی اگ بڑھ گئی، انسان جوائی نال جنگ وچ اڑ گئی، اپنے جمائی نال جنگ وچ اڑ گئی، توبہ توبہ او ایسی ماں تیری ساحدر دیا. میرا سامنے نہیں بیٹھو جی کی حکم ہے؟ جی نہیں پڑھنا علی آیا ہو، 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 علی آیا دے مبارک سرور نے فرمایا ہو، علی آیا کم کملی. شالا جڑے شاہ دا لنگر نیرا پنجن آئے نے نا او تے رکشے نال وجن سویلے سویلے. جی اس وجہ توجہ ہے. کم کم علی علی یو ویلکم. جے انہیں سننا جے اتنا ہی بڑا ہے. تیرا آیا قدم میرا سکھدا علم، مینو تیری قسم میرے یار ختم. اے نہیں کمیاں دا کم، رکھ کفر دے دم تے آپ قدم، پھر بول دما دم حق دم دم انج جم تو سنم کمبے ہر رستم. او پیا وے کہ لرزی عرب جم سلمان بھاج پیا انہاں کول آئے جڑے لڑ لڑ کے تھک پے ہن. اٹھو ناؤ دو تیاریاں کرو تے کدے جانا ہے؟ لٹیے
کون آ گیا ہے میرے لیے ویکھنا پورے ملک دا مجمع ہے کون آ گیا ہے امیر علیہ السلام لنگر زمین و آسمان انگشتری عرش مولا دا نگی کعبے دا گہر زہرا دا شہور اللہ دا خاندان محمد دا دماد نبیوں دی لاج رحمت دی ساج معیشت دا جاج غریباں دا کاج کعبے دا حج سجدہ دا راج علی سردار آ گئے انہاں کو کیا کیا ہے جدو آئے نا علی بادشاہ آ گئے شکر ہے سیداں دی پنڈی آپ مکا لین دے اور مان لیا تیرا مولا علی بڑا بہادر ہے لیاقت پارے مارا بنتر بھی بڑے بہادر نے اٹھیا بپھر گیا تیادہ مرحب شرحب انتر شنتر دے اج منتر چل جائے گا تھوڑی جی دیر ہے جیڑا بھی میدان چ آیا جیندہ مول نہ بلے گا تھوڑی جی دیر ہے کیسے لمان زمان تجڑیا کیسے لمان زمان تجڑیا جنی مران دا ویکھو گورے گالے گورے گالے گورے گالے سارے گالے ویکھ کے نعرہ لایا کیا اولی آیا مرب دے کول دو بندے نے ایک نجومی ہے ایک مخبر ہے شیر آخری پڑھن لگا ایک نجومی ہے ایک مخبر ہے مربت اس مخبر نو آدھا جا پتا کر خمینی صاحب اس مخبر نو آدھا جا پتا کر ایک کون آ گیا ویکھو ویکھ مسلمانوں دا بڈڑا ہی بھانگڑے ماردا پیا ایک کون آ گیا ہے آیا بالکل صحیح ہے انگلش انہوں نے آخیا تو جیوندا رہے ذہن میرے پاس رہے اے مخبر آیا بالکل صحیح ہے ید اللہ دے چہرے تے اللہ دا جلال نظر آئے گھوڑے دے کول پاسے ہلکا بنے مولا دی سواری دے کول بنے ہلکا بنے مولا اے بڑے بے مراد نے اے ترے برا اسی نہ لڑدے ہاں انہی ڈراندا رہندا ہے آدھا میں آواں تے مولا ایک مہربانی کرے جے اوندی واری نہ میرے دادے والی تلوار اتھے پئی ہے پڑے تے مولا او لئی آوے اجے اور بھی شئی بڑیاں نے پر او تہاڈی شان دے خلاف نے بزرگاں دے بوٹ بھی اوتھے ہی نے واپس بھج آیا ہے مخبر واپس آیا ہے بس ختم مخبر واپس مارا دے کول کمدا پیا مارا بدا کے بنائی کیسا جوان ہے چپ کیسا شادور ہے پیچھے تک دا چپ او کیو جی آدھا یار تیرا نکا برا کتھے مارا ب یار تیرا نکا برا کتھے انتر ہو سکا پرلے کمرے چ کی آکھنے ہو سکا چابی دیو یار باری دی میرے وچ کپڑے نسی میں باری تھلے چھال ماری نکلیے کیسا جوان فتھا ہو گیا ہی نا لکنت آگے زبان ہاتھ بن کے آدھا مم مدنی جد جوام مم گوائے غالب خیبر کی راہ دے بابا بوت شکن للک بہدر زنگیزی تتاو کی راہ دے کک گادل کک گمر گوار دائے اتے شوہر سس صاحبے تتاہی راہ دے اندی حیبت تون تت درد کمبے کول عرب کمال امیر راہ دے تلوار کے میں چل دیا دا چپ کر جڑ چل دی جڑا بابا بابل دی اندی تیک دیئے تاثیر راہ دے پوڑیاں چولان دا بھی گیا ہے مار اب نو حت بن کہہ دا تو من نہ من تیری مرضی میں کک کلمہ پپڑ پہ ہوں کفر دا باغ لٹی ونجنے لات ملات عزادہ انہیں بستا تخم پٹی ونجنے فکر نہ کر ایک لازے وچ انہیں بانگ رسول سنی ونجنے کیوں اولیاء بس ایک بزرگان نے قصیدے دا شعر پڑھ لیے
جی میں صحیح ہے پورا ملک کٹھا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل جنہاں دا علی امام ہاتھ کھڑا کر کے حاضری نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا 5 تے 12 تے 14 سوا نبیاں دا گزارا نہیں رب کو ملنی انشاءاللہ تو پتر ہے میرا اللہ تینوں ہور کامیاب کرے لیکن تیرے چاچے ملایا ہے نا رب نو اوکھا ہے رب کو ملنی رب کو ہوں جڑا بندہ دوانے نال ٹکر کھا چھڑے وہ استعداد دیندا ہے آہو رب کو ملنی ملوا کو رب دا گھر دکھلاواں رب کو تکڑے میں رب کو ملنے ملوا دا میں گھر دکھلاواں رب کو ملنے ملوا رب کو ملنے ملوا تے کو رب دا گھر دکھلاواں تے کو رب دا گھر دکھلاواں مینو پاک تھی گیا میں صدقے جاواں بچدا مخدوم حسین بھرائے میں سنیا ان فوجاں وچ گیا شمر کمینہ میرے سامنے بو میں تینوں رج رج میں سنیا ان فوجاں وچ وہ گیا شمر کمینہ تیرے ویر دا قاتل شمر کمینہ میں کو دس گئی ہے ماں زہرا ہے کوئی تو بھی دوست بلاوے آ گئی بہن دا دل گھبرا بیبیا دیے کوئی بلاوے میرے مان مک گئے پہلا فوجی آیا ہے تبل مار کے آدھے لوگوں کھولی آ گئی ہے بی بی مسلح تو نہیں اٹھی دوجا
تیجا دستہ ہے لوگوں زجر بن کیس آ گیا بی بی مسلح تو نہیں اٹھی پیر زغام عباس شاہ جی تیجا دستہ ہے حسین بن نمیر آ گیا بی بی مسلح تو نہیں اٹھی ایو جیا دستہ ہے تبل مار کے اعلان کر کے آدن لوگوں شمر آ گیا شمر کا نام ہے اچھا رو کے آدھی وے اکبر میرے غازی نو ساڈا میں تیرا نوکر ہوں ایک اور بند پڑیے میں بسم اللہ کروں ذاکر شبیر دا لیاقت عباس سمندوانا مینوں آدھا پہ جے تیری مرضی ہوئے تو یہ اچھا پڑھ کر بی بی آدھی مینوں پگ تھی گیا وے ہن نہیں بچدا تے مخدوم حسین برائے میں سنیا ہے نہ باجاں وچ ہو گیا شمر کا میلہ شمر کمینہ آیا شمر کمینہ مینوں دس گئی ہے ماں زہرا ہے برادی داڑی چم کے آدھی کوئی تو ہی سجن بلاوے آوے گی بہن دا دل گھبرا سعید نلامی دے اوڈی ڈامی دے وچ کربل دے میرے اکبر پاون بے حیات نہیں روندی شبیر جی ڈامی دے وچ کربل دے میرے اکبر پاون ایک منٹ اے پیر زرغام عباس دی نالین دا صدقہ ہے میں کچھ جی ناس 60 ہجری سعید جوانی چڑھے ہے ادھا مضمون چھڑ دے جی میں دی ترتیب دیتی ہے میں ادھا چھوڑ دیتی 60 ہجری مدینے آیا ہے پہلے آیا ہے تے 7 مہینے شاگرد سرکار عباس دا رہے ہون آیا ہے 4 دن قیام ٹرن لگا ہے اس پاسے علی اکبر تیریاں دھیاں دے پردے ہون اس پاسے قاسم اگے سرکار عباس پیچھے نوجوانوں نے بنی ہاشم امام حسین دی بارگاہ پیش ہوئے ظفر بادشاہ جی لاجپال فرمینن کیویں آئے ہو باہمی سو مسائب باہمی سو